اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی. صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا پر رونق اور باوقار پروگرام کافی دیر تو ماشاءاللہ تسی قرآن و سنت دی برخا اپنے دامن دے اندر سمیٹ رہے ہو. اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق محبت دے نال مولانا عبدالغفور یزدانی اور انہاں دے رفقا احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش اور محنت نو شرف قبولیت عطا فرما کے ساڑے سارے دی نجات دا ذریعہ بنائے. میرے ذمے جو عنوان انہاں لگایا، میں انشاءاللہ کوشش کراں گا کچھ باتاں تہاڈی خدمت دے اندر پیش کر سکاں. اس جہان رنگ و بو دے اندر بسنے والا ہر ذی روح، ہر انسان لقمہ اجل، لقمہ موت ہر حال دے اندر بننا ہی بننا ہے. دو طرح دے لوگ معاشرے دے اندر پائے جاندے نے. ایکو ذرا کٹ کرو جی کو کٹ. دو طرح دے لوگ، دو طرح دیاں جماعتاں دنیا دے اندر پائیاں جاندیاں نے. کچھ لوگ ایسے نے جو چٹے ننگے اللہ دے نافرمان نے، سرے تو اللہ دی ذات دے قائل ہی نہیں، بلکہ کچھ عرصہ پہلے روس کا ایک صدر گزرے ہے، اس بدبخت نے ایک بت بنا کے نا انہوں رکھ کے پیر نال ٹھڈا ماریا تے کہن لگا میں نعوذ باللہ اپنے ملک چو رب نو کڑ دیتا ہے. یعنی ایسے لوگ جڑے سرے تو اللہ دی ذات دے قائل ہی نہیں، انہاں دا موقف ہے کہ زمین و آسمان دا نظام کشش شکل دی بنیاد تے چل رہے ہے. انہوں باقاعدہ نہ کوئی بنان والا ہے اور نہ انہوں کوئی چلان والا ہے، بس چلتا ہے پیا. کچھ لوگ ایسے نے، دوسرا گروہ یا دوسری جماعت جڑے ہے گناہگار بھی نے، خطا کار بھی نے، بحیثیت انسان غلطیاں ہونا، جرائم ہونا، گناہ ہونا،
وہ انسان دی فطرت دے اندر شامل ہے. انسان نسیان وچوں بھول جاندا ہے بندہ، لیکن اللہ ذل جلال والاکرام دی ذات دے قائل نے، او دی وحدانیت دے قائل نے، او دیاں کتاباں دے قائل نے، او دے رسولاں دے قائل نے، اولیاء اور مقرب فرشتیاں دے قائل نے. وہ سمجھتے نے کہ یہ سارا نظام بنان والی ذات اللہ دی ہے، اور اللہ ذل جلال نے انبیاء اور رسول نو مبعوث فرمایا، یعنی ہے گناہگار نے، ہے اللہ ذل جلال نو منن والے. دو واضح گروہ، ایک سرے تو اللہ دے نا فرمان نا منن والے، ایک اللہ ذل جلال دی توحید دے انبیاء دی رسالت دے قائل نے. ہن دنیا دے اندر بھی دو ہی جماعتاں نے، قبر اندر جا کے بھی دو ہی طریقے نے، اور حشر اندر جا کے بھی دو ہی جماعتاں ہون گیاں. دعا اے فرماؤ کہ اللہ سانو اپنے محبین دی صف وچ شامل فرما لے. ہولی ہولی آمین آکھیا جے ٹلے ٹلے جے لگ دے ہو. ماشاءاللہ علماء کرام کثیر تعداد اندر تشریف فرما نے، ساڈے افسر بھی بیٹھے نے ماشاءاللہ. اللہ تو سارے سلامت رکھے. تے غور کرے جے، توجہ میرے ور رکھے جے. میں انشاءاللہ چند باتاں تہاڈی خدمت دی اندر کہہ کے اجازت چاہاں گا. اللہ ذل جلال والاکرام نے دو جماعتاں، ایک او جو اللہ دے نا فرمان نے، اور کوئی بندہ دنیا تے ایسا نہیں جنوں موت نہ آنی ہوئے. ہے کوئی ایسا بندہ؟ مولانا عبد الغنی محمدی صاحب، ہاں، مولانا اسلم سلیم صاحب حفظہ اللہ، مولانا عبد الوہاب صاحب، دیگر ماشاءاللہ علماء کرام، کوئی بندہ ایسا نہیں. اور تو انہوں پتہ ہے کہ اس وقت صرف مسلمانہ دے جننے گروہ، جنیاں جماعتاں، جنیاں تنظیماں، کوئی شاید دنیا دا مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے. اسلام دے بنیادی 5 رکن نبی علیہ السلام نے بیان فرمائے نے. وہ بنیادی رکن اسلام دے حدیث پاک دی زبانوں آمنہ دے لال علیہ السلام فرماندے نے، پیارے پیغمبر علیہ السلام دی زبان نبوت دے الفاظ آپ فرماندے نے، بنی الاسلام علی خمس، بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان. پیارے پیغمبر علیہ السلام دی زبان نبوت دے الفاظ آپ فرماندے نے، اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، گواہی دینا اللہ ایک تے محمد اللہ دے سچے رسول نے صلی اللہ علیہ وسلم. نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ، ایمان دا اعلان کرن دے بعد دوسرا نمبر نماز دا. وَإِقَامِ الصَّلَاةِ، حضرت شیخ مولانا عبدالسمیع عاصم حفظہ اللہ اس حوالے نہ میرا خیال ہے تفصیلاً گفتگو فرما چکے نے. وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّکَاۃ، ایمان لے آن دے بعد پہلا کام میں نماز پڑھنا. کی کرنا؟
کی کرنا؟ پہلا کام ہے نماز پڑھنا۔ وَإِيتَاءِ الزَّكَاةِ، اللہ نے مال دولت دی فراوانی عطا فرمائی ہے تے اللہ ذوالجلال دے حکم تے آرڈر نال اس مال چو زکات ادا کرنا۔ والا حج، اگر طاقت ہے وے مال ہے وے، پوری زندگی اندر ایک دفعہ اللہ دے گھر دی زیارت کرنا، حج کرنا ضروری ہے۔ والا حج وصوم رمضان، نبی علیہ السلام نے بیان فرمایا نے۔ ہن ذرا اپنے گریبان چ جھانکیے نا، میں بھی تے تسی بھی، بلکہ ہر اپنے آپ نو مسلمان کہلان والا عموماً اور ممبر رسول تے بیٹھن والا کسے مسلک، کسے جماعت، کسے تنظیم دا ہوئے خصوصاً ذرا سوچے ہاں اینا پنجا ارکان چو کوئی ایک مسئلہ ایسا رہ گیا جدے چ اختلاف نہ ہوئے؟ کوئی مسئلہ ایسا ہے جدے چ اختلاف نہ ہوئے؟ نماز پڑھن اندر اختلاف، نماز دے وقت اندر اختلاف، روزے دے اوقات اندر اختلاف، حج دے ارکان اندر اختلاف، زکات دے اندر اختلاف، یعنی کوئی مسئلہ ایسا نہیں جدے اندر مسلمانوں دا آپس دے اندر اختلاف نہ ہوئے۔ لیکن موت ایک ایسا اٹل مسئلہ تے حقیقت ہے جدے اندر مسلمان تے رہ گیا مسلمان، کسے بدھ مذہب نو بھی اختلاف نہیں، کسے یہودی نو بھی اختلاف نہیں، کسے عیسائی نو بھی اختلاف نہیں، ہندو تے سکھ نو بھی اختلاف نہیں، حتیٰ کہ مکے والیاں نو بھی اے دے وچ اختلاف نہیں۔ اے کوئی وجہ ایک دن میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، آن والا ایک کافر آیا، نبی پاک علیہ السلام دے سامنے کھڑا ہے، پرانی جی سکی سڑی تے بسیدہ جی ہڈی نے بڑی ہے، انجو نو پور دے پیا، مروڑ دے پیا، تروڑ دے پیا، تے نالان دا میں یخیل عظام وہی یخیل عظام۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، تسی آندے ہو مر جانا، اساں بھی آنے مر جانا، سانو یہ دینا اختلاف نہیں، اسی بھی آنے سارے مر جانا۔ اگلی جیڑی گل ہے نا اے دے وچ سانو اختلاف ہے، تسی آندے ہو مر کے قبراں چ جانا، اسی آنے بالکل جانا ہے، تسی آندے ہو قبراں چو دوبارہ اٹھایا جانا، اے گل ساڈی سمجھ وچ نہیں آوندی۔ مر جانا مٹی نال مٹی ہو جانا، تے کون دوبارہ اس مٹی نو دوبارہ پتلے بنائے گا، دوبارہ انہاں دے اندر جان ڈالے گا؟ ہن رب العالمین نے نا قرآن پاک دے اندر جواب دیتا، بلکہ اللہ ذوالجلال والاکرام تنبیہ فرما رہے ہیں، فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا۔ وہ بہت سیانے، وہ بہت عقل مندہ، وہ بہت چلاکا، وہ بہت چرب لسانہ۔ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا، وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا۔ وہ سانو مثالاں دے دے کے سنان دیا تے اے بھولی گیا تو جمعہ کیویں میں، سانو مثالہ دے دے کے سنان دیا۔ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا، اپنی پیدائش نو بھولی گیا۔ بلکہ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے، حَلْ أَتَى عَلَى الْإِنسَانِ حِينٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَّذْكُورًا۔
خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اور قرآن دا تیسرا مقام وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اور یہ ترجمہ صاحب دل نے کیتا مٹی کولوں پانی بنیو، او چودھری صاحب، او حاجی صاحب، او سیٹھ صاحب، او مولانا صاحب، او شیخ صاحب، اے مفتی صاحب، علامہ صاحب، مالدار صاحب، ٹوانا صاحب، کھٹانا صاحب، میاں صاحب، بٹ صاحب، جٹ صاحب، مٹی کولوں بس یہ ساڑی حقیقت مٹی کولوں پانی بنیو مڑ جوک تے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی۔ اور اس مالک دی تخلیق دے ذرا غور کرو ہاں آج جننے اسی لوگ بیٹھے ہیں کسے دی شکل کسے نہ رل دی کیوں کلو فور جزدانی کی اشارے نہ ہوں گے اچھا اچھا آج جننے اسی بیٹھے ہیں کسے ایک دی شکل تجھے نہ رل دی ہے نہیں کسے دا قد لمبا کسے دا قد چھوٹا کسے دا جسم پارا کسے دا جسم کمزور ماڑا کسے دا ڈیلا موٹا کسے دی آنکھ باریک کسے دا ناک پتلا کسے دا ناک موٹا ہے میں قربان جاواں جننے اسی بیٹھے ہیں ایک دی شکل دوجے نال نہیں رل دی۔ اچھا چلو تھوڑا جے اس تو اگے ٹور چلیے نال سارا لدے والا ویر لا لو کوٹ اسحاق ویر لا لو میں نہ سارا گجرا والا رلا لو ایک شکل دوجے نہ رل دی ایڈا بڑا کاریگر سبحان اللہ سبحان 40-50 سال پیچھے جڑے کپڑے دے ڈیزائن سن ہن نویں سرے پھر وہی آن لگ پے 40-50 سال پہلے جیڑے مکانہ دے کوٹھیاں دے ڈیزائن سن ہن وہی نویں سرے پھر آن لگ پے نے اینا کو عرصہ پہلے جڑے برتنہ دے ڈیزائن سن جگ گلاس وہی نویں سرے پھر ڈیزائن آن لگ پے نے پر اندازہ کرو ہاں کدوں تو آدم علیہ السلام نو اللہ نے بنایا آج تک پتہ نہیں اجے قیامت کدوں ہونی ہے اینی خلقت پیدا ہوئی ہے ایک دی شکل دوجے نال رل دی نہیں۔ چلو من لینے ہیں 2 منٹ واسطے ماڑی موٹی کسے دا ناک ابے ورگ ہے کسے دی آنکھ ابو ورگی ہے کسے دا قد ابو امی ورگا ماڑا موٹا کوئی ویکھ لینے اے انگلاں دے پورے جنوں فنگر پرنٹ آندے سارا گجرا والا نہیں اس وقت دنیا دی جنی آبادی ہے کئی کروڑ مسلمان نے صرف مسلمان جنہ اس وقت روئے زمین تے انسان وسد ہے
کسے دے انگوٹھے دیاں لکیراں کسے دوجے نال رل دیاں ہی نہیں، کسے دے فنگر پرنٹ کسے دوجے نال رل دے نہیں، پتہ ہی نہیں خدا دی قسم دنیا دا نظام اس مالک نے کیسا بنا دیتا ہے، مٹی کولوں پانی بنیو، مٹی کولوں پانی بنیو، مڑ جوک تے جوکوں بوٹی، وقت معین وچ شکم مائی دے، تیری صورت بنی جلوٹی، بچہ بن کے جاگتے آئو، بچہ بن کے جاگتے آئو، تے بنی پھرے لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہو، ایویں ہی آکڑ چکی پھردا سنبھالے ہی نہیں جاندا، وے ڈولا ہی وے وے کے خوش ہوئی جاندا، بلے بلے ڈولا تے ہو جانا، رانی وے وے کے خوش ہوئے، بلے بلے اکھ تے ہوئی نا ہرن جیسی، تے ایویں 4 دن کی آندے نے 4 دن کی چاندنی پھر اندھیری رات، وہ اے نہ ہوندی دا پتہ لگدا ہی نہ جاندی دا پتہ لگدا ہی، ایویں نہ زمین تے فرعون بن جائیں، شداد تے نمرود ایویں نہ بن جائیں، ایتھے تیرے جیسے لکھاں نہیں کروڑاں ارباں خرباں انسان آئے، تے اج مٹی نہ مٹی ہو گیا نے، کسی نے یہ بھی پتہ نہیں کوئی دنیا تے جمعیا بھی سی کہ نہیں سی جمع، مڑ شیر جوانا بڑھا ہو، دند منہ چوں نکل گیا، ہاں جیڑا بادام چبدا سی تے توڑدا سی تے گنے چوبدا سی، ہن کام ہی مک گیا، تے بنوٹی دند جڑے لواندا وہ سوائے کھیر کھان دے ہور کسے کام نہیں آندا، سوائے پھرنی کھان دے اور کسے کام نہیں آندا، مڑ شیر جوانا بڑھا ہویو، اکھاں ویکھنوں رہ گئیاں، دند کھانوں رہ گئے، لتاں ٹرنوں رہ گئیاں، ہاتھ پھڑنوں رہ گئے، اگے او ہوئیے اے جی کھال ٹپ جاندا، اے 2.5 من دی بوری کل ہی چک لیندا، اور جیڑا کل تک 2.5 من دی بوری چک لیندا سی اج اودیاں لتاں جسم دا پار چکن جوگیاں نہیں رہ گئیاں، مڑ شیر جوانا بڑھا ہو، لاکھ کبا ہو گیا، تے نکے نکے منڈے وے کے ہس دے نے، سنا بابا تیر کمان کنے دی لئی آ، تے بابے اور ہس کے آندے نے پتر تھوڑا جا صبر کرے مفتاں چی لب جاندی ہے، تھوڑا جا صبر کر اے فریق آتے ہی لب جاندی ہے، مڑ شیر جوانا بڑھا ہویو، نہ ٹر سکے بن سوٹی، مڑ شیر جوانا بڑھا ہویو، نہ ٹر سکے بن سوٹی، تے جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، انہیں بھی نہیں چیتا رہ جاندہ بھی روٹی میں کھا لئیے کہ کھانی ہے، مڑ شیر جوانا ویکھتے صحیح اپنے اس کائنات دے نظام نو، اور یار ساڑھے تو پہلا کنے ہی لوگ، یہ عجیب اللہ نے فطرت بنا دیتی ہے، اکھاں نال وینے کہ فلانے بزرگ اینے طاقتور سن تے صحت مند سن تے تندرست تے توانا سن، تے آج ایس حالت نو پہنچے نے، تے اپنے آپ نو سمجھدا ہے میں انجی رہنا ہے، میں انجی رہنا ہے، نہیں، مڑ شیر جوانا بڑھا ہویو، نہ ٹر سکے بن سوٹی، تے جو سکھے ہوئے سب بھول گیا تینوں، تیری گردن سک گئی موٹی، دنیا تے ضائع کر لیا بندیا، دعا کر رب عقبہ کرے نہ کھوٹی،
کرو اللہ ساڈے تکبیر، شان رب العالمین، شان مصطفیٰ، شان صحابہ، قاری القرآن حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، دعا فرماؤ اللہ ساڈے سارے دی آخرت نو بہتر فرما دے۔ میں دس رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ کے نا تے ہڈی نو پھوڑدا پیا مروڑدا پیا تے اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ قَالَ مَن یحیی العظام وَہِیَ رمیم۔ اے اپنے آپ نبی کہلان والے محمد علیہ السلام دسو اینا سکیاں سڑیاں اینا بسیدہ ہڈیاں نو کون دوبارہ زندہ کرے گا؟ عرش والے نے جواب دیتا ہے کل محبوب تسی فرما دیو، کل سونےو تسی فرما دیو یحیی الذی انشأہا اول مرہ وہو بکل خلق علیم۔ تسی آندے ہو کون دوبارہ زندہ کرے گا؟ اے عرش والے رب نے جنہیں نمے سرے جدوں تو ہے ہی نہیں سے، جدوں تیرا وجود ہی نہیں سے، اس مالک نے پانی دی ایک بوند تو تینوں 6 فٹا قد عطا فرمایا، انہوں کیوں نہیں ہو سوچدا؟ اس مالک نے کیسیاں مہربانیاں تے کرم نوازیاں فرمائیاں۔ اور ایک گل میں کہا کرنا وا لوگوں، اللہ نے انسان نو عقل بڑی عطا فرمائے، بصیرت فہم و فراست بڑی عطا فرمائے۔ بڑے بڑے کاریگر نے، کاریگر لکڑاں دے بت بنا لیندے نے، پتھراں دے بت بنا لیندے نے، مٹی دے بت بنا لیندے نے، سونے تے چاندی تے پتل دے بت بنا لیندے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے پانی دے ایک ذرے تو ایڈا وڈا وجود بنا سکتا ہے تے کائنات دا کلا رب بھی بنا سکتا ہے۔ اللہ تو علاوہ کوئی نہیں بنا سکتا۔ اللہ فرماندے نے جے میں پہلا بنان تے قادر سا، ہون تے بنانا میرے واسطے اوکھا ہے ہی کوئی نہیں۔ اس وقت ایک جماعت ہو جڑے سرے تو اللہ دے نام فرمان نے مار اونا بھی جان، مار اونا بھی جان جڑے اللہ دے فرما بردار نے، دنیا اونا بھی چھٹ جانا ہے۔ اور فرق ہی ہے، فرق اے وے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے کافر نو جدوں موت دا پیغام آوندا ہے، اللہ ذوالجلال دے ملائکہ غصے دے نال او دی روح نو کھچ دے نے۔ اور او دی کیفیت انج سمجھو، بیری دا کنڈا جڑا نا، بیری دا کنڈا ہوندا چھوٹا ہے لیکن ہوندا سخت ہے۔ جڑے ماڑے موٹے زمیندارے نال تعلق رکھ دے ہو، پنڈاں دے رہن والے لوگ تانوں پتہ ہے ککر دا کنڈا وہ بھی بڑا لیکن وہ ذرا لمبا بھی ہوندا ہے تے کمزور بھی ہوندا ہے۔ بیری دا کنڈا ہوندا بالکل چھوٹا باریک لیکن سخت بڑا ہوندا ہے تے مل مل دا کپڑا انہوں پانی چ بھیوں کے انج کے او دی بیری دی ٹہنی کنڈیاں والی تے پاؤ تے گلے نو ایک نکر تو کھچو تے تار تار وکھری وکھری ہو جاندی ہے، جویں تار تار ہو جاندی ہے ایویں اللہ دیاں نافرمانا اللہ دیاں دشمناں دی جان کڈی جائے گی، انج انہاں دی روح نو کھچیا جائے گا۔ اے دے مقابلے اندر دوسری جماعت اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا، مومن بندہ اللہ والا بندہ اللہ رسول دا تابعدار بندہ ملائکہ آؤں گے، سبحان اللہ۔ دعا کرو اللہ انج دی موت نصیب فرما دے، موت دا پیغام لے کے آؤں گے
تسی کئیاں نو ویکھیا نہیں؟ مولانا عطاء الرحمان شیہو پوری رحمت اللہ علیہ، خطیب پاکستان مولانا محمد حسین شیہو پوری رحمت اللہ علیہ، انہاں دے بیٹے سن۔ انہاں دے متعلق جدو فوت ہوئے نا تے دوستاں نے دسیا کہ گھر چارپائی تے لیٹے سن، چار چفیرے جی بیٹھے سن تے مولانا لیٹے سن تے اچانک فرمان لگے رستہ دیو مہمان آ گئے نے، سلام بلایا تے جان نکل گئی۔ پیغام ہے نا، مرنا تے ہے یہ اللہ والے کول پیغام اجل ہوندا تے آگے آندے کی نے یا ایتھا النفس المطمئنہ، واہ نصیباں والے ہو تے بھاگاں والے ہو، کنے خوش نصیب کہ جنہاں نو اللہ انج دی موت نصیب فرمائے۔ اللہم اجعلنا منہم، اللہ اسی بڑے ہی گناہگار، بڑے خطاکار، بڑے سیاکار، ساڑے پلے تے شے کوئی نہیں، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ سانو انج دی موت نصیب فرما۔ یا ایتھا النفس المطمئنہ، اے روح مطمئنہ، اے نفس مطمئنہ، ارجعی الی ربک، اے مرنا تے ہے یہ یار انج دی موت نصیب ہو جائے، ارجعی الی ربک۔ اور میں کہا کرنا وہاں سیشن کورٹ دی تاریخ ہووے، ہائی کورٹ دی تاریخ ہووے، سپریم کورٹ فیصلے دی تاریخ ہووے، ہوائیاں چہرے تے اڑ رہیاں ہوندیاں نے، رنگ زرد پیلے ہوئے ہوندے نے، اور پریشان پتہ نہیں آج کی بنے گا۔ مینوں سزا ہوندی ہے کہ مینوں کیس وچوں آزادی ملدی ہے۔ آ دنیا دیاں عدالتاں اے دے اندر اپیل بھی ہے، اے دے وچ وکیل بھی ہے، ایتھے وکیل بھی ہو سکدا، ایتھے دوبارہ اپیل بھی ہو سکدی ہے۔ وہ احکم الحاکمین دی عدالت ہے، اوتھے وکیل بھی کوئی نہیں تے اپیل بھی کوئی نہیں۔ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے روح مطمئنہ چل اپنے رب دی طرف تے پریشان نہ ہوویں، او تیرے تے راضی تے تو او دے تے راضی ہے۔ یعنی دو قسم دے لوگ، ایک او جنہاں نو رسوا کر کے انہاں دی جان کڈی جائے گی، ایک اے اللہ دے پیارے جنہاں نو نال جنت دیاں بشارتاں تے جنت دیاں ضمانتاں دتیاں جان گیاں۔ ہن قبر میں جا کے پھر دو طرح دے لوگ، ایک او بد نصیب ہے قبر دے اندر جائے گا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اینو اٹھا لیا جائے گا اور آن والے اے دے کولو سوال و جواب کرن لگے نے، من ربو کا، رب کونی؟ آندہ اللہ ادری، میں نہیں جاندا رب کون۔ سن دے ہوندے سا رب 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 رب، دنیا تے لوکی کردے سن، میں نہیں جاندا رب کون ہے، دین کیا، نبی کیڑائی، تے ہر گل دا جواب لا ادری لا ادری۔ حدیث پاک اندر موجود ہے، انج قبر نو دبائے گی، سجیاں کھبے تے کھبیاں سجے، انج پسلیاں آپس دے اندر مل جان گیاں، انج جویں سونیو کولو دے اندر پیڑیا جاندا ہے، ویلنے دے اندر گنا پیڑیا جاندا ہے، انج کر کے نو قبر دبا لے گی، اور دنیا تو جان دے بعد
قبر پہلی گھاٹی جے آخرت دی تے بڑی ڈاڈی گھاٹی ہے۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ جہنم دا بھی ذکر ہوندا، اللہ دے عذاباں دا بھی تذکرہ ہوندا، لیکن جدو قبر دا ذکر ہوندا تے چیخاں نکل جاندیاں، ڈیکراں نکل جاندیاں۔ پوچھن والیاں پوچھیا حضرت اللہ دے عذاب تے او بھی نے، قبر تے آ کے نہ کیوں پریشان ہوندے ہو؟ فرماندے نے قبر ایسی جگہ جتھے صرف بندے دی اپنی جان نہیں ہونا ہے، کوئی بہن بھرا نہیں، کوئی یار بیلی نہیں، کوئی رشتہ دار نہیں۔ بندہ دکھ وچ ہووے، غم وچ ہووے، پریشانی وچ ہووے، امتحان تے ازمائش وچ ہووے، اور بھاویں عذاب وچ ہی ہوئے خدا نہ خواستہ اور کئی لوکی نال ہون تے ویکھ کے بندے نو ذرا آسرا رہندا۔ قبر ایسی جگہ جتھے صرف بندے نے کلے ہی ہونا، نال کوئی کسی نے غم گسار نہیں ہونا۔ پہلی گھاٹی قبر دیے آپ فرماندے نے پھر اس بدبخت، اور خود نبی علیہ السلام دیکھ صحابی ذرا اندازہ فرمایا دے کہ دی کیفیت کی ہے۔ نبی علیہ السلام دیکھ صحابی نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام دے اے پروانے دنیا تو چلے گئے نا، جنازہ جا رہے ہیں، قبر تیار ہوئی، حضور قبر دے قریب بیٹھے نے، آپ نو دفنایا جا رہے ہیں تے اچانک میرے آقا فرماندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ صحابہ عرض کردے نے حضور اگے کدی ایسا نہیں ہویا، اج تساں خلاف معمول بار بار 3 دفعہ اللہ اکبر تکبیر دی آواز بلند فرمائی، خیریت سی؟ آپ فرماندے نے میرے سعد نو قبر نے تھوڑا جہا دبایا، تے کون سعد نے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سعد دے جنازے اندر 70,000 اللہ دا فرشتہ شریک ہویا۔ ذرا اندازہ فرمایا دے 70,000 فرشتہ جناب سعد دے جنازے اندر شریک ہویا، اور ایتھے ہی بس نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سعد دی وفات تے اللہ دا عرش ہل گیا۔ ہون تسی اندازہ فرماؤ کون ہے ساڈے چوں جدا اینا مقام ہوئے، جدی موت تے عرش ہل جائے، جدے جنازے اندر 70,000 فرشتہ شریک ہوئے۔ میرے آقا فرماندے نے قبر نے تھوڑا جا انہوں دبایا، یار جے اس صحابی دا اے حال ہے تے ساڈا تواڈا کی حال ہوئے گا؟ ڈریا کر اپنے رب کولوں، اینا اوکھیاں گھاٹیاں واسطے سونےو کچھ تیاری کر لو، قبر دبائے گے، بلکہ بعض تے ایسے بدبخت بد نصیب ہوں گے۔ آپ فرماندے نے ایک گھٹ 100 سپ او دے تے مقرر کر دیتا جائے گا، او دے جو مسلسل انہوں ڈنگ مار دے رہیں گے، اور او ایک گھٹ 100 سپ پیچھو ایک سپ اگر زمین چو سر بار کڈ کے پھوک مار دے وے تے قیامت تک زمین تے سبزائی کوئی نہ ہوگے۔ اللہم لا تجعلنا منہم، اللہ قبر دیا اینا رسوائیاں تو سانو بچا کے رکھی۔ دوسری جماعت آمینہ دلال علیہ السلام فرماندے نے ایک اللہ والے نو قبر دے اندر دفنایا گیا، فجر ویلے، زور ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، ادھی رات ویلے، جدوں بھی انہوں جا کے دفن کرو گے تے جدوں آ کے ملائکہ انہوں قبر چوں اٹھان گے تے انج معلوم ہوندا ہوئے گا جی میں سورج ڈوبدا پیا تے عصر دی نماز قضا ہو رہی ہے۔ انہوں لیا بٹھایا ہے نا تے سوال شروع ہو گیا، من ربو کا، رب کونی؟ من ربو کا، رب کونی؟ تے آندہ میری عصر دی نماز قضا ہو رہی ہے، تو اڈے نال پھر نبڑاں گا، پہلا مینوں عصر تے پڑھ لین دیو۔
سبحان اللہ سبحان اللہ. پہلا مینوں اثر پڑھ لین دیو. انہاں آکھے ہوئے ہن پڑھن دا ویلا نہیں, ہن پڑھیاں دے بدلے لین دا ویلا ہی. ہن پڑھن دا ویلا نہیں, ہن پڑھیاں دے بدلے لین دا ویلا. میں قربان جا سوال و جواب دی نشست. من ربو کا, رب کونی, من نبیوں کا, نبی کونی, ما دینوں کا, دین کیڑا ہے. اے دے واسطے سوال دیکھو نا, میٹرک دے امتحان واسطے کنیاں کتاباں اور وہ جو پتہ نہیں کیڑا کیڑا سوال آ جان. ایف اے, بی اے, بی ایڈ, ایم اے, انگلش, عربی, اردو, اینیاں کتاباں تے پتہ نہیں ہوتا. اینیاں کتاباں چو پتہ نہیں کنے سوال آ جان تے کیڑا کیڑا ہونا ہے. اللہ فرماندے نے میں تینوں 60 سال, 70 سال, 80 سال, 100 سال, 1000 سال میں تینوں عمر دیتی ہے تے میں تینوں پرچہ پہلے ہی آؤٹ کر دے. نواں سوال 3 کنے نے سوال صرف 3 نے. تیاری کر لے تے جس بچے نو اے پتہ لگ جائے کہ کل میرا امتحان ہے تے فلاں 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 سوال ہونے نے تے او بچہ پھر بھی فیل ہو جائے. لوکی آندے نے وہ تیرے جمن تے ہی لعنت ہے, تینوں اینا ہی پتہ نہیں. اور ظالمہ تینوں پتہ لگ گیا کہ سوال کیڑے نے تے پھر فیل ہو گیا. 100 سال دی عمر چو کنے سوال؟ 3 سوال. تے وہ 3 سوال بھی پھر پوشیدہ نہیں رکھے, بھی پتہ نہیں کیڑے سوال ہو جان. فرمایا صرف 3 سوال, رب کونی, نبی کونی تے دین کیڑا ہے. اے 3 سوالاں دی تیاری کر کے آ جائیں. جواب صحیح ہوئے تے جنت پکا ہو جائے گا. من ربوں کا, اللہ والے نو اٹھایا گیا. اثر دی نماز دا ٹائم ہو رہا, سورج ڈوب دے, قبر تائیں تے بلا بلا کے آندی ہے. میں وچ فرش فروش نکائی, میں آن والیا تو جیسا بھی ہے, مالدار ہیں, چودھری ہیں, غریب ہیں, ماڑا سردار ہیں, عہدیدار ہیں, غیر عہدیدار ہیں. میں وچ فرش فروش نکائی تے فرش بناوی میرا تے دیوا بال لیاوی اوتھوں, دیوا بال لیاوی اوتھوں. میں وچ بہت ہنیرا, میں وچ سپ 8ویں زہری, میں وچ سپ 8ویں زہری تے بن تریاگ نہ آویں. صحابہ پوچھیا اسی نہیں سمجھے, یا حضرت سمجھاویں. قبر بلا بلا کے کہہ رہی ہے دھیان نہ لائیں, دھیان نہ لائیں, اپنے عملوں دا بستر بنا کے لیا نہیں. تے جے عملوں دا بستر بنا لیا نا, نبی علیہ السلام فرماندے نے, حدیث پاک دے الفاظ نے, اللہ دی طرفوں آرڈر ملے گا, نام 2 جماعتاں نا, 2 طرح دے لوگ. ایک وہ بد نصیب, فرمایا دا بستر جہنم چو بنا دیو, اے دا اگ دا بستر جہنم والوں کھڑکی کھول دیو. تے آ اللہ والا اینو آرڈر کیے, نام کا نومت العروس. اے حدیث پاک دے الفاظ نے, نام سو جا, سو جا. جے تے مرنا تے انج مرنا تے مزہ آ جائے گا. بندہ دنیا تے آندا ہے نا, بھینا, بھرا, ماں, باپ, برادری, رشتہ دار, لڈو, پیڑے, برفیاں, جلیبیاں ونڈن ڈیا نے تے خوشیاں منا رہے نے, تے آن والا رون ڈیا ہے. اے دے رون دی کوئی پرواہ کردا نہیں. وڈیریاں مائیاں دیاں نے, رون دے اندر ود دی ہے.
رون دیو اندر بھد دیئے اے دے رون دی پرواہ نہیں سارے خوشیاں منا رہے ہیں ان 60 سال 70 سال 80 سال 100 سال ایڈی لمبی زندگی گزاری ہے تے چاہیدہ اے وے اپنے رب نو راضی کر اینا راضی کر کہ جدو دنیا تو جائیں ادوں سارے روندے ہون تے تو ہسدا ہوویں اے سونےو جے دنیا تے آیا بھی روندا اینا 60 70 80 سال رب نو ناراض کیتا تے پھر جانا بھی روندا ہی ہے جے آیا بھی روندا تے گیا بھی روندا تے تیرے جمن دا فائدہ کوئی نہیں مزہ اے دے وچ جدوں آیا سے ادوں لوکی ہس دے سن تے تو روندا سے اج جائیں لوکی روندے ہون تے تو ہسدا ہووے تے اللہ دی طرفوں پیغام آ جائے نام ماڑا سے پلے شاہ کوئی نہیں سی کاروبار کوئی نہیں سی لوکاں دے محنتاں مزدوریاں کر کے زندگی گزاریا مینوں تے نہیں ہونا بھلیا نوم سو جا کا نومت العروس انج سو جا اے حدیث دے الفاظ نے انج سو جا جویں دلہن سو جاندی ہے ہن تینوں قیامت نو اٹھائے گا تے تیرا مالک ہی اٹھائے گا اے فرشتیو انج کرو اے دے واسطے جنت دا بستر لگا دیو مول پہ گیا دے مول پہ گیا دے اے دے لئی جنت دا بستر لگا دیو اے دے واسطے جنت دی طرفوں کھڑکی کھول دیو ہن قیامت تک اللہ دیاں نعمتاں دا حقدار بن کے ستا ہے دعا فرماؤ اللہ سانو سارے انہوں انج دا جینا تے انج دی موت نصیب فرما دے کہ دنیا دے اندر زندہ رہیے اللہ رسول دے احکامات دے مطابق زندہ رہیے اور مرن دے بعد ساڑھے بھائی منظور صاحب انہاں واسطے دعا فرماؤ اللہ انہوں نیک سالے بیٹا عطا فرما دے دیگر جتنے والدین اولاد دی نعمتوں جتنے والدین اولاد دی نعمت تو محروم نے اللہ سب نو نیک سالے اولاد نرینہ عطا فرمائے اشتہارہ یہ ان سارا پڑھ کے سناؤ ماشاءاللہ مولانا عبدالغنی محمدی صاحب حفظہ اللہ اللہ انہوں صحتنا لمبی زندگی عطا فرمائے تو انہوں پتہ ہے تھوڑے باتیں خطیباں تھے ایک کھلوندے ہی نہیں نا ہاں تھوک دے حساب نال ماشاءاللہ خطبہ کرام ہندے نے ماشاءاللہ جمعہ پڑھان گے 18 اکتوبر دا قاری محمد خالد مجاہد صاحب اور 25 والا خطبہ جمعہ اور سید طیب الرحمن زیدی صاحب حفظہ اللہ وہ پڑھان گے اور جمعے والے دن نماز عصر دے بعد حضرت شیخ مولانا محمد حسین مدنی صاحب مولانا آصف نذیر محمدی صاحب مولانا عبد الرؤوف ربانی صاحب اے انشاءاللہ خطابات فرمان گے عصر تو مغرب تک دوسری نشست نماز مغرب دے بعد مولانا حافظ سیف الرحمن آسم صاحب حکیم محمد عثمان غنی صاحب اور میں بھی انشاءاللہ الرحمن بشرط صحت و زندگی حاضر ہوں گا انشاءاللہ تیسری نشست نماز عشاء تو بعد شروع ہوئے گی پھر اوتھے دے جو ہوئے گی سو ہاں مولانا مجاہد ملت مولانا کاشف چودھری کاشف نواز رنداوا صاحب قاری محمد بنیامین عابد صاحب حافظ محمد یونس آزاد صاحب اور مولانا محمد ناصر مدنی صاحب قاری محمد اسماعیل عتیق صاحب قاری محمد آصف ربانی صاحب قاری محمد بلال معاذ صاحب قاری محمد سمیع اللہ ساجد صاحب اور حافظ طیب الرحمن راسخ صاحب مولانا صاحبزادہ انعام الرحمن محمدی صاحب مولانا محمد حنظلہ محمدی صاحب اور مولانا محمد عرفان گل صاحب انشاءاللہ یہ تمام علماء کرام خطابات فرمان گے انشاءاللہ ہاں انشاءاللہ تساں بھی آنا بنا آنا ہے نا انشاءاللہ روٹی جنی آکھو گے انشاءاللہ لبے گی اللہ دی توفیق نال تے سارے دوست
خود بھی تشریف لے آؤ، اپنے دوست احباب ساتھیاں نو اس کانفرنس واسطے تیار کرو۔ انشاءاللہ الرحمن علماء کرام دے بھرپور خطابات ہون گے انشاءاللہ۔ اسی طرح اج دے مکمل پروگرام یوٹیوب چینل تو ساڈے محترم بھائی امجد فاروق یزدانی صاحب محمدی سی ڈی سینٹر گجرانوالا انہاں دے یوٹیوب چینل نو سبسکرائب ہی ہونا، سانو تے ناشاں بھی تھوڑے ہوندے نے، بہرحال انہاں کولوں سنو تے سبسکرائب کرو تے اللہ دی توفیق نال اے بڑی دیر تو دین دا قرآن و سنت دا علماء کرام دے بیانات دا سلسلہ اللہ دے فضل نال چلا رہے نے۔ اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے۔ ساڈے بڑے پیارے بزرگ سن مہربان مولانا محمد انور بیگ صاحب، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ مولانا عبدالغفور یزدانی صاحب دے والد صاحب واسطے دعا فرماؤ اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ رانا محمد صدیق صاحب ماشاءاللہ بڑے ساڈے پیارے ساتھی نے اور اللہ دی توفیق نال بڑی محبت علماء نال کرنے والے، اللہ انہاں دے مال جان برکتاں فرمائے۔ مولانا عبدالغنی محمدی صاحب اور دیگر جتنے احباب جنہ دے والدین دنیا تو چلے گئے، اللہ سب دی مغفرت فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ میرے مولا ساڈا سب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما، اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ مولا جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ میرے شاہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما۔ اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ میرے مولا ساڈے چو جنہاں دے والدین پینا بھائی فوت ہو گئے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ اللہ میرے ملک دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما۔ میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔